مولا علی فرماتے نے 3 رمضان دا دیارا ہے میں تانوں کرے آیا ہوں دیکھے آج 6 مہینے دے بعد سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پھیاں آپ کر دیاں نے بچیاں نو غسلے آپ کرا رہی ہوں کھانا بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا میں بڑا راضی ہوں آج تمہاری طبیعت سبل گئی ہے مولا علی دا دامن پکڑے کمرے چلے گئی ہوں مولا علی دی گودی جس سر ایک نظر کیا طبیعت نصابے ہو گئی فرمان لگیا مولا علی میں ایک ضروری گل کرنی ہے ذرا بچیاں نو نانے دے روزے تے بھیجے آ جائیں مولا علی نے فرمایا پتروں جلدی جاؤ اپنے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ سیدہوں نے عرض کی دی لجپالا آج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نو جفا مارے ہوں عرض کی دی بابا ٹیانا لینج نہیں خریدا دنے بھی رونیاں رات بھی رونیاں یا تے زہرا کو لے آ جاؤں یا زہرا نو نال لے جاؤں نبی کریم نے سینے لا کے فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹن چلی آؤں جوڑ کے فرمان لگیاں آج میری آخری رات میں اپنے بابا کو لٹن چلی ہوں تیریاں 4 وصیتاں پوریاں کر دیں آج پہلی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تو آجے بچیاں دی ماں کہ خدمت کو تحی ہوئی ہو میں نو معافی دیا آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجے میں نو محمد دی سمجھ کے معافی دیا آجائیں دوسری وصیت ویلا آیا فرمان لگیاں میرا جنازہ رات نو لے کے جایا آجائیں کوئی میرا جنازہ بے کے اکھے نا محمد دی دا جنازہ پہ آ جانا ہے تیسری وصیت ویلا آیا فرما دیا جنہ دیا ماما بچپن جٹھر جاندیاں وہ بچے دیوارہ نہ لگ کے رو دینے علی میں ٹر چلی ہوں میرا حسن روے نا تیرا حسین روے نا تیری زینب تے میری کلثوم روے نا اے نکرہ جو بیٹھ روے میری قبر جو روح تڑپ جائے گی او جوانوں چوتھی وصیت ویلا آیا کہنے لگیاں مولا علی منو بھولنا جایا جائیں اپنی زہرا دی قبر تے آؤں جاندے رہے آؤں جائیں مولا علی بھی رو کے فرمایا زہرا منو بھی معافی دے دے کیریاں رج کے خدمتہ نہیں کر سکے آؤ اپنے بابا نو علی دا سلام کہہ دے سیدہ بھی آ گئیاں مولا علی بھی روئی جا رہے ادھر امام حسن حسین روتے آگے کہنے لگی اماں اجے جائینو مولا علی فرماند نے پتر روتے کیوں آؤ عرض کی تھی بابا آؤ تو سونیاں جیاں شکلہ نظری آئیاں کہنے لگے جلدی جاؤ ماں بیخ لو ماں ٹر چلی جائے اساں پوچھے تسی کون ہو انہاں خیالہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تمہاری ماں دی رونو لین آئے ہو تمہاں پترہ نے ماں دے قدمہ دے اوٹ رکھے اے سیدہ دی روح پرواد کر گئی نیازہ فرما دے نے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے آئے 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 فرمایا ماما والے رو رو آپ چھپے کر جاؤں دے نبی کریم دی والدہ محترمہ حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چ پیدا ہوئیں آپ دے بچپن دا واقعہ کی کتابہ چ مل دے کہ سیرت نگار فرماتے ہیں کہ حضرت آمینہ دے بچپن چک مدینے عورت آدھی جدا نام سی سعودہ بنت زہرا رنگ کالا تے اکھیاں نیلیاں عرب دی بہت بڑی نجومی عورت کاہنہ عورت سیرت حلبیہ والے لکھے آپ یہ مدینہ تے یا باچ کدے کدے آندھی ہے تے لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کہ تقدیراں دس دیئے
اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں ویکھیا نہیں، اپنے غلام نو آکھیا کہ بیٹی ہوئی تے کالے رنگ والی اکھیاں نیلیاں منحوس بچی ہے، انہوں دفن کر کے آ۔ وہ غلام کہتا جدو میں دفن کرن گیا تے میں قبر کھود کے تے جدو دفن کرن لگا تے ہاتھ پھیریا بھی تو آواز آئی نہ ماری۔ وہ غلام کہتا میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان چرند پرند نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، پھر ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، نو پال کے جوان کیتا، یہ بچی بڑی ہو کے جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیا لکیرہ میں کے تقدیرہ دس دیئے۔ نوجوانوں ایک دن سیدہ آمنہ بچپن چ سہیلیاں نال مدینہ دی گلی چ کھیل رہیاں، اچانک مدینہ دی گلی چ شور مچیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے، لوگاں دے بچیاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی رہی۔ سیدہ آمنہ بھی اسے قطار وچ کھڑیاں ہو گئیاں، جڑ ویلے سیدہ آمنہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے، کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے۔ مصر دی منڈی لگی تے رش بڑا سے نوجواناں دا تے مائی وڈیری وچ آ کے آکھے وے مڈیو ہٹو وے بچو وے رستہ بناؤ۔ انہاں پوچھا کی ہویا؟ کہن لگی رش بڑا ہے، آکھیا یوسف پہ آوے گدا ہے تے مائی تو کدھر؟ کہن لگی ماں بھی خریدن آئیاں۔ منڈا کہنے لگا مائی مت ماری گئی تھے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری۔ انہیں آکھا شاہ مصر دا کل خزانہ تل گیا تو یوسف اجے بھی نہیں برابر آ رہا، کیونکہ نبی نال کون تلے؟ تو انہیں آکھا اماں جے تو خریدن آئی گئی ہیں تو کادے تو خریدے گی؟ مائی کہنے لگی میں اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا، تو پتر میں ساری لے آئیاں۔ انہیں آکھا اماں تیری ساری دولت ہے کہ نہیں؟ تو مائی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساریاں لے آئیاں۔ تو منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تو وکد ہے۔ مائی کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا، پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خرچاراں دی لسٹ بنے گی نا، جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا نام بھی آوے گا۔ میں کہنا اور رل کے نبی پاک دا میلاد بیان کریے، جدو قیامت والے دن او نبیاں دا بھی نام آوے گا، اے بھائی شہزاد عامر ورگیاں دا نام آوے گا، او وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا بھی نام آوے گا۔ ایک دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا، دا ارادہ ایسی کہ ادھی رات ویلے محمد تہجد دی نماز پڑھن آون گے تے کنویں چ گر جاون گے تے میں نا اوپر پتھر مار کے تے اج کام ہی مکا دینا۔ 8 دن حضور گزر دے رہے تے 8ویں دن وچ ابو جہل ڈگ پیا، ساری برادری کٹھی ہو کے تے ابو جہل نو نکالن واسطے ہاتھ نیواں کر دینے، جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کھو نیواں ہو جاندے۔ چودھری بول کے کہنے لگا کہ جاؤ لمبا جا رسا لے کے، اور لمبا جا رسا لے کے انہاں رسا لٹکایا، جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا۔ ایک چودھری بول کے کہنے لگا اور لمبا رسا لے آؤ، ابو جہل کنویں چو بول کے کہنے لگا نہ لے آیا جائے، کدھر میں کنویں دی پتال چ نہ چلا جاواں۔ تے برادری بول کے کہنے لگی چودھری صاحب کیویں کڈیے؟ ابو جہل ہے تے پتھر سی پر اج پگھل گیا، کہنے لگا جی میں نو کٹنا ہے تو جاؤ محمد نو بلا کے لے آؤ۔ ساری برادری میرے نبی کو لائی۔ علامہ سیوطی انیس الجلیس فرماندن کہ برادری نے آکے نبی کریم نے آکے عرض کی تھی میں تیری رحمت صدقے جاواں، میرے نبی نال ٹر پہ کنویں دے کنارے جا کے اس طرح کر کے ید اللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جہل چک کے میرے نبی نے کنویں چوں باہر نکالیا۔ علامہ سیوطی تے تڑپ کے کہندے نے کملی والے دے غلاماں جڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا، غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے؟ کدوں غلاماں نو دوزخ چ رہن دین؟ ہن پتھر پگھلن لگ پے۔ فرما بیٹی جدیاں ڈیکا کرنیوں نے ہونا کوئی نہیں، ساڈا عبداللہ دنیا سے ٹر گیا ہے، سیدہ
आमिना चीख मार के बेहोश हो गई, होश आया तो दिल भी रोंदिया, रात भी रोंदिया ने, नाले रो के कहदिया ने टुर गए ने दिल दार दिला दे बदनों चुके मुहारा उजड़ी बस्ती नजरिया में कंड दी जदिया ये दुनिया डाउंडी ते असिया मारे डर दे उफ नहीं कर दे टुर जावन महबूब जिना दे उन्ना जूंदे आमिना दिन भी रोंदिया, रात भी रोंदिया ने, रो के कह दिया ने अब्दुल्ला किधर आ जाओ, मैं ते अजे रज के वेखे आई नहीं। नौजवान सैयदा आमिना दिन भी रोना, रात भी रोना। एक रात नबी करीम दे दादा जी ने रोंदिया वेख लिया, अद्धी रात वेले रोंदिया काबे दे अंदर आ गए, काबे दे पर्दे फड़ के कहन लगे काबे वाले आओ, मेरे 10 पुत्रां च लाडला अब्दुल्ला टुर गया है, या अल्लाह मैं बड़े हो गया, सबर कर जावांगा, या अल्लाह आमिना जवान है, रोंदी वेखी नहीं जाती, अर्ज की अल्लाह आमिना ने एक पुत्र दे दे, ओदियां भी अखियां ठंडियां हो जाऊन, मेरे दिल नूं भी सुकून आ जाए, काबे च आवाज आई रोना, तू ते दुआ दिलां दा सुकून पिया मंगना, असां आमिना नूं पुत्र देना है, जेड़ा दुआ जहाना दा सुकून होवे। नबी करीम दी अम्मी ते अबू दा रिश्ता उन्हें कराया जेड़ा 70,000 नबियां दा दादा लगदा है, जेड़ा जद्दुल अंबिया, जेड़ा सैयदुल अंबिया हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम रिश्ता लेके आए। नौजवानों उसे ही महफिल च बैठे जेड़ा वक्त दा रिवाज सी उदे मुताबिक निकाह पढ़ दिता गया, भाई जेड़ी बारात दा दूल्हा अब्दुल्ला होवे ते दुल्हन आमिना होवे, बराती ते फरिश्ते ही बन के आए होणगे। बे मुर्शिदा चुप रवे, जिदा मुर्शिद मौला अली है ओ बोले सुभान अल्लाह, जिन्हों अपनी अम्मी ते अबू नाल प्यार है ओ बोले सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा उच्चा बोले अपनी अम्मी नु अम्मी जी ते अबू नु अबू जी कह के बुलावे करे, नबी करीम दे मापियां दा सदका उदे मापियां दी बख्शिश हो जाए जेड़ा उच्चा बोले सुभान अल्लाह। मेरी मिल्लत दे नौजवानों निकाह पढ़िया गया, 3 दिन मक्की मदीने रही, 3 दिन दे बाद जब काफिला मदीने तो मक्के वल टुरिया ना, सैयदा आमिना दुल्हन बन के मक्कातुल मुकर्रमा नाल आ गई। मक्का आईया ते आप फरमा दिया, मैं इस बात से बड़ी राजी हाँ कि जेड़े वेड़े चो आईया वो भी सरदारां दा घर है, ते जिस घर में दुल्हन बन के आईया वो ते मक्के दे उन्हां अमीरां दा घर है कि जिन्हां दी गली च लोग अपनी गर्दन अदब की वजह तो झुका के गुजरते हैं। नौजवानों कोई किसी दरबार दा सजादा नशीन, कोई किसी दरबार दा सजादा नशीन, नबी करीम दे दादा जान काबे दे सजादा नशीन। हजरत अब्दुल्ला नु पहली बार वेख्या ते सैयदा आमिना फरमादियां मैं बड़ी खुश होके आख्या या अल्लाह एडा हसीन नौजवान तू मेरे नसीबा च रखिया सी। नबी करीम दे अब्बू जी इन्ने हसीन सन कि आप फरमांदे सन मैं उंज भी सोना ते उंज भी सोना, पूछना उंज ते उंज किवें सोने, ते आपने फरमाना एक मैं हाशमी हां उंज सोना, दूसरा मत्थे च मुहम्मद दा नूर चमकदा उंज सोना। अर्ज की बाबा हुक्म होवे, फरमा पुत्र मुल्क शाम वेला मेरा तिजारत दा काफिला जा रहा है, मेरा इरादा है कि इस बार काफिला तुसी लेके जाओ। हजरत अब्दुल्ला उस वेले तैयार हो गए, सैयदा आमिना नु खबर हुई तो रोन लग पईयां। हजरत अब्दुल्ला कमरे च आए तो सैयदा आमिना नु फरमा लगे आमिना 1 महीना मैं मुल्क शाम जांदियां लगदा, 1 महीना मुल्क शाम तो आउंदियां लगदा, 1 महीना मैं मुल्क शाम गुजारांगा, 3 महीने बाद मुलाकात हो जाएगी। सैयदा आमिना ने हजरत अब्दुल्ला नु रोंदे आवे दिया कीता।
نوجوانوں حضرت عبداللہ ملک شام وال جا رہے قافلہ لے کے رستے چو مدینے چو ہو کے گزرنا سی مدینے پہنچے تے خیال آئے کہ میرے سسرال بھی نے تے میرے نانکے بھی نے تے میں شادی تو بعد ایک دن بھی اتھے نہیں آیا تے ہوئے نہ تے میں چند دن سسرال نہ گزار جاواں آ مدینہ طیبہ رک گئے جی میں ساڑھے دور چ کرونا دی وبا آئی تے لوگ دڑا دڑ فوت ہو گئے جنہ دنہ چ حضرت عبداللہ مدینے رکھے انہ دنہ چ مدینہ تے ارد گرد علاقے چ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتے آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ ہے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پہ کر دیا ایک دن جدو مدینے تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا سیدہ آمنہ فرما دیا ادھی رات میں روندی ہے میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آ کے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمنہ بیٹی نہ رویا کر دکھی ہے تھی گل دکھی ہے جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے آپ کہنے لگی ہمیں بابا جی دا ماہی ٹر گئے انہوں کہا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا محمد امام بنن والی سیدہ آمنہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جانا والے آؤ بے جاندی واری دس جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا دے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے دے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے وہ میں نو چبدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خوریا جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے پڑیاں پگل جانا پڑیاں پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلیس سے توجہ ہے جی ہولا ہی بولے ہو سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھے جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمنہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا دور چ کرونا دی وبا آئی تے لوگ دڑا دڑ فوت ہو گئے جنہ دنہ چ حضرت عبداللہ مدینے رکھے انہ دنہ چ مدینہ تے ارد گرد علاقے چ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتے آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ ہے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پہ کر دیا ایک دن جدو مدینے تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا ان سارے نو خیال ہے کہ سیدہ آمنہ نو خبر کون کرے نبی کریم دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمنہ دے سر دے ہاتھ رکھ کے فرماندے نے آمنہ بیٹی صبر کری رو کے عرض کر دیا بابا کھادا صبر کرا دادا جی دعا پہ کر دیتے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمنہ فرما دیا ادھی رات میں روندی ہے میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آ کے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمنہ بیٹی نہ رویا کر دکھی ہے تھی گل دکھی ہے جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے
آپ کہنے لگی ہوئے بابا جی دا ماہی ٹر دے انہوں کا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمد امام بنن والی سیدہ آمینہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جانا والے آؤ بے جاندی واری دس جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے تے پھرنی آؤں جیڑا پتھر میرے قدموں تے تھلے آندہ ہے وہ میں نو چبدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خوریا جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے پڑیاں پگل جانا پڑیاں پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلی سے توجہ ہے جی ہولا ہی بولے ہو سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھے جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمینہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا اچھا بولو آخری 10 منٹ میں توڑیا ساریاں آخری فرمائشہ پوریاں کر دے وہاں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی کتابہ چ لکھیا کہ جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن وہ اٹھ نہ سکے کئی صحابہ نبی کریم دے وصال دی خبر سن کے فوت ہو گئے حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نبی کریم دے بعد مدینہ دی گلیاں چ پھر دین تے نکے نکے بچیاں نو سینے لا کے فرماندے نے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا گیا حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی دکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ دے باہر کھڑے رہتے شام لے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے نے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے سن جدوں نبی پاک دا انتقال ہویا جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا ہے تے انہاں اکھیاں دا مکرنا بھی کیے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے اور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں نوجوانوں نبی پاک جڑے گدھے تے سواری کردے سن او دا نام سی یافور تین دن نبی پاک دی قبر کل بیٹھا رہا سرکار نظرین آئے کہ انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضور دی اونٹنی جدا نام غادبا سے جدے تے حضور سواری کر دیتی تین دن نبی پاک دی قبر تے بیٹھی رہی سرکار نظرین آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سچی دسو جے جانوراں تے غلاماں دا آ حال ہویا نبی دی بیٹی زہرا پاک دا کی حال ہویا ہوئے گا سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دن بھی روندیاں تے رات بھی روندیاں نے 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دے اندر سیدہ زہرا پاک نے نوجوانوں کدے کدے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہنا بابا جے میری عمر لمبی ہوگی تے میرے کول تواڈے باج نہیں جیا جانا